بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک ایاک نعبد و ایاک نستعین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد قل هو اللہ احد اللہ الصمد قل هو اللہ احد اللہ الصمد دعا فرماؤ بے رزقیاں نو رزق دے، بے اولاداں نو اولاد دے، بے ایماناں نو ایمان دے، بے روزگاراں نو روزگار عطا فرما، حاضرین نوکری قبول فرما، حاضرین دا ٹرایا قبول فرما، جگہ مجلس پاک اچ گزریا سارا وقت عبادت اچ شامل فرما، اس پاک ذکر دا صدقہ ساڑھے چھوٹے بڑے گناہ معاف فرما، محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما، میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما، قابل احترام بانیان مجلس دے رزق اولاد اچ خیر و برکت عطا فرما، اس پاک ذکر واسطے اس بستی نو آباد فرما، اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما، میرا اللہ سارے وارث دا جلب ظہور فرما، یا رب محمد آل محمد صلی اللہ محمد آل محمد وعجل فرجا آل محمد، بہت سونی صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سہنی صلوات۔ شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد، وما ارسلناک الا رحمت للعالمین، بلند صلوات۔ تو ہن آدائے تیری قید رہائے، چیلم نیڑے آ گیا، شام فتح کر کے کربلا واسطے ٹر پیاں نے رسول دیاں دیاں، تو اون آدائے تیری قید رہائے، سارے شامل ہو کے تو ہن آدائے تیری قید رہائے،
سارا وقت لٹا کے او تیرے شہر دے وچ ہریاں رات روندا میں میات مشیر دا اللہ کدی بھی نہ روویں جدو روویں بی بی دے پتراں نوں روویں تیرے شہر دے وچ ہریاں رات روندا میں میات مشیر دا بیٹھے ہو سیدہ دائے میں کو نہیں بھول سنگدا جیوے بین میری ماتم کرو اور ٹری میلا چولا پاکے تیرے شہر دے وسدے ہس دے ہن وہ جداں بین آیا دفن ایڈا سونا رونا لیو کدی بھی نہ رو جدو رو بی بی دے پترہ نو رو بسم اللہ کرو میرے نال نہ لاؤنے تھوڑے جو وقت واسطے میں جناب دی بارگاہ وچ حاضر ہوں اتنا سونا پاک ماحول ہے ایک منٹ سارے معززین تے میرے بھرات ایک منٹ واسطے میرے نال آؤ میرے نال دروازہ زندان شام تے میں تھانو ایک بے وارث قیدی وکھاؤں لتھا ہے تاک بیمار دی گردن تو اللہ مانو ہے پورے ایک سال دے بعد مر مر کے قید دی وحشت وچوں تھے پیو تے پتر بیٹھے ہو ماتمی آئے ہویا کیا میں پیا آدھا پئیے دید سجاد دی پھوپھیاں تے ماتم کرو او آئیے بین سکینہ یادے آنکھیں نہیں دس دی میں صدقے ہوا نہیں دس دی جیڑی گن دی آئے میرے زخماں دی تار کوئی بندہ مجلس سے شرما کے نہ روے شرما کے او بندہ روے جڑا بی بی زینب تو بڑا عزتدار ہو زندان دی مٹی تے بھیرا دے پیران لے پاسے بویا زخمی پیر چم چم کے آکھیا میرے واسطے پریشان نہ ہو چنگیاں بیڑا غریب ویرا کو لو کفن نہیں مانگ دیا آئے ہائے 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 اللہ نسل آباد ہوئے میں بسم اللہ کرا آدھی سجاد ویر ایتھے تے میں قیدنا میرا واس نہیں پیا لگدا کڈا تازے ورلا سنے وطن تے ولزے میں تیرے زخمان دا سوڑا علاج آنکھیں نہیں دس دی آئے ہائے بہت سونی مجلس کوشش کرنی ہے ہر بندہ اپنی اپنی آپ حاضری لو آوے بی بی دا دربار ہے ادرا دا ویلا کیڑا ویلا
بولو میرے نال نیاز حسین ادھی رات ویلے منڈی بہاؤدین لیاؤں زمانے دا وڈا بدماش میرے قیدی بیمار مہاری امام نو ادھی رات ویلے دربار کلیاں بلا کے پیادہ ہے سجاد آ کرسی تے بو اوے میں مران میں بسم اللہ کران جیڑا کوئی میرے نال ہوئے ہاں ماتم ثواب ہے میرے بزرگوں دیکھنا میرے پاس ہے بیوار ساندے کوئی ٹائم نہیں ہو کرسی دا نام آیا ہے یک دم اکھاں میں خون باہر آ گیا سننا ہے کمینہ زمانے دا غیرت مند امام دے پاسے دے کیا دے سجاد تو ہاشمی ہے آج تک تھوڑے وچو خون کوئی نہیں رویا طبیعت سنبھال جنگ شہزادیاں دا شغل ہوندا ہے اللہ مان ہے سیدہ دا چنگا شغل بنائے 72 گھنٹے ٹرائی میں صدقے ہوا میرے نالو جند چہرے دی زیارت صرف قرآن کردہا شرابیاں دے سامنے 9 گھنٹے کھلوائی سیدہ دے اے بھی تیرا شغل ہے بغیر کفن دے میری چھوٹی بین دفنائی تھوڑی ساریاں دی ہائے نہیں نکل دی ایتھے نہ نکل سی کتھے نکل سی سیدہ دے ہون بھی ادھی رات ویلے میں نو دربار اکلیاں بلائے میرے لویکھنا ہے میری پھوپھیاں مٹی تے بہ کے پہیاں رون دیاں کتا دے ایسے واسطے بلایا ہے جڑیاں جیندیاں نہیں انال لے جا سیدہ دے کوئی بھی نہیں جیندی جیندیاں ہیں جو ہوندیاں نہیں اے تا اس ویلے دی ہی مر گئی نے جدوں دا غازی ٹر گیا عباس تے اکبر دے بعد اے ہون بالکل نہیں جیندیاں جلدی ڈسا کیوں بلائے آدھا معافی دے آیا بلا کے پیادہ معافی دے امام فرمایا تیرے شعور چی نہیں نبی تے معصوم دے قتل نو اللہ بھی معاف نہیں کرنا اس دی عدالت اچھ فرق آ جانا کافی سارے وارثین میرے باب پاک دے پاک ہون دے کمینہ دا میں لٹ کر بلا دی واپس دینا توانو لٹن واسطے توانو اجاڑن واسطے میں کئی ملکہ تو بدماش اکٹھے کیتے آئے جیڑا مال کسے دے ہاتھ آیا ہے وطن تے نہ لگے آئے جڑی چیز موجود ہے میں واپس دینا جڑی چیز موجود کوئی نہیں قیمت پا آئے ہائے بار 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 وسدے رہو بار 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 معافی دا نام آیا ہے تڑپیا تیرا مہاری امام سننا ہے تڑپیا تیرا غیور امام کمینے حاکم دے پاسے دیکھ کے فرمیندے نے ہون معافی مانگدا ہے بے وارث سمجھ کے لٹے آئی او صحرا وچ بال ڈرائے نی ہسی اجڑ گئے تو عید کی تے خیام تمام بیٹھے ہو میرا پیرا دائے او خوب نیالودہ دور کن گئے ماتم ہے ماتم او جیڑے ناماسوم ہنڈائے نی میں کو برکے دے میریاں پھوپیاں دے جیڑے نیز انا
آئے ہائے بسم اللہ کرو بس اتنی حیاج دی نوکری حکم دی تعمیل ہو گئی حکم بھی اچانک ملے لفظ کو پڑھنی آج دی مجلس اچھ مصائب دی جنہاں دا کوئی رشتہ ہے جنہاں دا کوئی تعلق ہے غریبان دے اجڑنا 3 یا 4 سفر نو شام چٹوری میں نے دیکھنا آخری بندے تک نیاز حسین میں ممبر چھوڑا لگا 3 یا 4 سفر نو شام چٹوری 19 یا 20 سفر نو بھیراواں دی جاگیر دے بننے تے اتر ہائے ہائے زمانے دی چوتھی حجات بارگاہ ملکہ شام گردن جھکا کرد کی تا پھپھی اماؤں سامنے تھوڑا پیکا قبرستان یہ بھی سونا سنے تھوڑے ویران دیا قبران تھوڑے پاک پتران دیا قبران تھوڑے نانے دے ضعیف صحابیاں دیا قبران تھوڑے پاک مہمانہ دیا قبران حکم کرو سب تو پہلے کس قبر تے ونجھنا ہے ساری زندگی کلیاں بے کے رومنا ہوئی نا تے میرے پاسے دیکھی بھیراواں دی جاگیر دے بننے تے کھلوتی رو پئی ہے آدھی حق تے بندہ ہے سب تو پہلے غازی ویر دا سلام ہوئے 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 عباس دی قبر تے آ گئے منڈی بہاؤ دینا لے آؤ زخمی ہاتھ بھرا دی قبر تیرا کیا دیئے تینوں دسڑائیاں سکینہ شام رہ گئی اللہ مان ہوئے اللہ مان اور جس سب تو زیادہ وطن دا نا چاہیا ہے او شام رہ گئی بسم اللہ آئے میں صدقے ہوا جیڑا میں نو پتہ ہے میں نو کسے دا پتہ نہیں میں نو اپنا پتہ ہے 7 دن رہی کچیاں قبرات کربلا یہ تھے چوتھے امام پاک دی حدیث ہے اور سناما امام فرمین دن جس 7ویں دن شام دیاں اجڑیاں ہوئیاں میں کربلا تو مدینے دے پاسے ٹرندہ نہ کھا تے جڑیاں شام چو بچ کے آئیاں آئے انہاں میں چو ایک بھی جیندی وطن تے نہ ولے کیوں امام فرمین دن 7ویں دن زہرا دیا نوات دیا پتھران نال موت ماتم شروع کر آئے ہائے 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 امام فرمایا وطن تے ونجنا ہے حالت ویک کے نا پردہ داران کوئی بی بی نہیں وطن تے آمنا چاہتا چونکہ ساڑھے مذہب امام دا حکم حکم خدا ہے ساریاں بیبیاں معاملہ تے سوار ہو گئی اگر میرے پاسے دیکھ رہے ہو تے معامل دا منہ مدینے دے پاسے بی بی زینب دا منہ حسین دی قبر دے پاسے اور روکیا دیئے رلے آئے کلی پئی ویندیا کرنا ماتم نہیں کرنا ماتم ثواب ہے اللہ وسدائی رہے اللہ وسدائی رہے شہید اعظم دی پاک قبر حلی ہے آواز آیا ہے اتنی جلدی نہ کر سار چاہو پڑھے لکھے ہو ذرا مامل تو لہیا مامل تو لتھیے زخمی ہاتھ ویر دی قبر تیرا کیا دیجے کوئی اور محاذ ہوئے تے زینب حاضر آئے ہائے لکھ لو شہید اعظم فرمایا دین بچایا قرآن بچایا شریعت بچائیا مات بین دی عزت بچائیا ویران دی عزت بدھائیا آئے ہائے اے صرف تیریاں نمازاں تے روزے نہیں بچائے اللہ دا سارا
سارا نظام تے سسٹم بچاون والی دا نام ہے ملکہ شام زمانے دے سارے اکٹھے بدماشاں وچوں حجت خدا نو بچا کے لے آئی آئے ہائے سیدہ دے نانا تیرا ممنون بابا تیرا ممنون سارے ویر تیرے ممنون اور محاذ نہیں وہ کم کر کے آئی ہیں جڑے نہ تیرے بابے علی کو لو ہوئے نہ تیرے ویرہ کو لو ہوئے تو شام فتح کر کے آئی پہلے خطبے نال 1/3 دے بے غیرت حکمران نو ہمیشہ واسطے چپ کرا کے آگئے آئے آئے آخری لفظ آواز آیا حکم کر مظلوم فرمایا ہوں حکم نہیں مناتے کربلا وچوں ٹرن تو پہلے پترانو میل نہیں پیچھے رہ گئے ہو دوہاں پتران دیا قبران دے درمیان آ کھلو پیشانی تے ہاتھ رکھ کیا دی اللہ لو ماں وطن تے ولی بے جیڑی غیرت مند مائے ایڈی غیرت مند جوڑیے قبران حل گئیاں اکو آواز آئیے بن فاتح شام تے کوفے دی او جڈا شہر مدینے جاویں جے بابا سفار دے حال پچھے کربل دے حال سنا ہم بچے آدھے نے دربار دی پیشی نہیں دسنی او ایو منت اساں تے لاویں متا غیرت وچ مر پیو جاوے رسیاں دے داغ چھپا سارے دکھ دسے پر کمینے دے دربار دی پیشی نہ دسے اے نہ دسے میں شرابی دے سامنے 9 گھنٹے کھلوتے